بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقات وتمتعہ فیہا طویلا فرج آل محمد یا مولتی یا سیدت واغسمی یا مولتی یا سیدت واغسمی یا مولتی یا سیدت واغسمی شہدائے ملت جعفریہ اپنے اپنے گھر نال تعلق رکھنے جتنے احباب دنیا تو ڈول گئے خصوص بالخصوص یہ سیداتہ جڑے تھے مدفون میں انہوں نے بلندی درجات واسطے خصوص بالخصوص میرے پیو دی جگہ میرے چاچا جان چچو چوری ناصر بلندی درجات واسطے ایک دفعہ سورہ فاتحہ تلاوت بسم اللہ بلند صلوات اپنے اپنے ٹرین واسطے اللہ دی بارگاہ دے وچوں بہترین اجر دی خاطر بار دیگر صلوات اللہم اپنے اپنے رزق دی بہتری واسطے اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے جتنیاں دعائیں دل وچ لے کے آ بیٹھے ہو ساریاں دی مستجابی واسطے صلوات اکو تلاوت فرما دیو تے با جماعت اچھی آواز نال پڑھ دیو نعرہ تکبیر کوشش کرو سارے بولو نعرہ تکبیر شاباش نعرہ رسالت سارا مجمع بولے نعرہ رسالت کل ایمان یک زبان نعرہ حیدری دوے ہاتھ بلند کر کے فلک شکاف نعرہ حیدری زندہ و سلامت رہو حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمن کے لعنت پاک سید علی ذات تے اکھی بند کر کے بآواز بلند صلوات اللہ کہندہ پتر آن کسی دا بیران تو جا مہمان دور دا مسافر آن اگے تو اپنی مرضی کیتی ہے ہن میں تھوڑے نال التماس کا کرتا ہوں بزرگ بے شک بیٹھے رہو اے ساری اگے جا خالی ہے جڑا بندہ رسول اللہ دی دین ابوے تے کچھ پنن آیا ہے مہربانی کر سو قدم قدم اگے ہو جا سو ناراض نہ ہو جڑا پنن آیا ہے وہ بے شک ہو جاوے دوجا بھی شک نہ ہوئے بھائی جی تجھے بھی پنن ہی آیا ہو جوانی نصیب ایک مجلس دا ماحول ہوتا ہے تب ہوتا ہے اس واسطے ناراض نہیں ہونا لو بہت پیارا ماحول بن گیا ہوں با جماعتی کو صلوات پڑھ دو ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم پڑھو صلوات دی آواز الہی
کوئی آوے نہ آوے میرا عقیدہ ہے بلکہ ساڈا سارے اندر یہ عقیدہ ہے میرے رات رومن علی امام سجاد علیہ السلام اتھے باندھن جتھے آخری مومن باندھے بڑے بڑے بھائی جان صابران دا سلطان نبی ہو گزرے آؤ تان ایک صابر دا تعارف کراما میں پیا تھا صابر گزرے جاگ دنیا تھے سجاد دا صبر کمالے ہو جائے ہاشمی ہو کے آئے شاب توڑی کیتا سفر شمر دے مرحبا مرحبا جائے ہاشمی ہو کے آئے شاب توڑی کیتا سفر شمر دے نال بزرگ روند کیوں آ جیڑا راسارے وچ جمدار ریاوات بین دے رسیا او پھٹ جگر گیا جڑا پھپھیاں نے کیتے بڑی مقبول مجلس ہے امام حسین کا دیان سکول اچھا تسکین قلب دی خاطر ایک باندھی دعا منگی کرو کوئی قید ہوئے جے کوئی قید ہوئے نال بہن قید نہ ہوئے روت سنی بھرائی بوندن ایک باری ساجس دعا ہے ضرور کریں دعا منگی کر اگر کوئی قید ہوئے نال ماں قید نہ ہوئے صدقے جاواں روے نال شام دے بازار دا چاچا جی ایک موڑ ایسا ہے امام سجاد جھڑ پین جھڑیے جات میری سین رباب سلام اللہ علیہ دا متھا ونج لگے رنی میری سین تے روک پیا دیے آنکھ کو مرحبا مرحبا اما آکھنا کیا چاہنے ہو رنی میری سین سے روک پیا دیئے سجاد سکینہ نہیں لبھا دیو بازار دی بھیڑ وچالے ہوندیاں دھیاں عزت پیکیاں دی اٹھ بھین نوا مالک اللہ مجلس رضا قبول تو منظور فرما میرے مولا جتنے بھی صاحبان اس کار خیر دے وچ حصہ لے رہے چاہے کس رنگ وچ کوئی حصہ لے رہے
مالک اللہ توفیقات میں اضافہ فرما، وسعت رزق عطا فرما۔ میرے مولا اس مجلس دبانی سیدزادہ اور میں کے بعد میرے یودی جگہ میرے باپ میرے مولا چاچو چودھری ناصر میرے مولا انہیں درجات بلند فرما، آل محمد قرب جگہ عطا فرما، صبر جمیل سن عطا فرما، امام حسین علیہ السلام نے صبر عطا فرما، میرے مولا میرے چاچو دی قبر منور فرما، آل محمد قرب جگہ عطا فرما، جنت باغاں چو باغ بڑھا، اے جتنے چٹیاں داڑیاں نے بزرگ میری مجلس دیوان دیں، مالک اللہ نصارے رسائے اولاد تے قائم دائم فرما، علی دا پردیس آسان فرما، بہار بھائی بچڑا عطا فرما، جنہ جولیاں پتر نہیں، مالک اللہ پاک سین دی اجڑی کو دوستی حیاتی آلے وارث عطا فرما۔ دعا تھوڑے واسطے منگی دیا نام انتاق دیتا کرو، مالک اللہ جنہ مومنہ کو رزق تھوڑا ہے کھل رزق عطا فرما، سادات دے ویڑیاں دے رحمتاں دا نزول فرما، میرے اللہ مرن تو پہلے ایک باری بہن تے بھرا دا زوار ضرور بنا، میرے اللہ ساری پہلی اور آخری دعا ہے خلیفۃ الرحمن کامل کفر والطغیان صاحب العصر والزمان سمڑ امام دا ظہور جلد فرما، 12ویں امام دی آمد و سلامتی تے کھلے چہرے نال سلوات مجمع ڈھیر ایک کو سلوات پڑھو ایسی پڑھو میں توجہ دا سلوات دے بزرگ چہرے تشریف فرما، جوان بھائی تشریف فرما، میرے شیعہ سنی بھائیوں اکثر میں ایک تبلیغی ستر آدھر آنا طالب علم دی حیثیت ہے، جس انسان نے بھی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھے ہے وہ بندہ فقط مسلمان ہے، ہاتھ بن کے نماز پڑھے تاں بھی مسلمان ہے، ہاتھ کھول کے نماز پڑھے بولو مسلمان کہیں دی وجہ ہے بزرگو، سیدہ دے نانے میری سین آمنہ دلال دی وجہ تو ہون میرے شیعہ سنی بھائیوں بندہ چاہتا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن تو بعد میری زندگی اللہ دی بارگاہ دے وچ عزت نال گزرے، احترام نال گزرے، سکون نال گزرے، اس بندے نو کام کیڑا کرنا چاہیے وہ بندہ نہ شیعہ دی مننے نہ سنیہ دی مننے نہ کسی ذاکر دی پرے وہ پنچایت دا مجمع بڑھا کے شفقت عباس نتیجہ پیش کر رہا ہے، وہ بندہ کم کیڑا کرے، دو کم کرے، ایک قرآن دی مننے دوجا پیغمبر دے فرمان دی مننے۔ بہت شکریہ تائی کا شکریہ جڑے نہیں بول سکے توڑے کو جواب چاہسا، قرآن دی منیے اور پیغمبر دے فرمان دی منیے، پچھے لڑائی ہے لڑائی کیویں ہونی ہے، قبر ہی تے چار ہی قدہ ہونی ہے، نہ میں شیعہ نے ہونے نہ سنیہ نے ہونے جڑے سیری نہ ہلا رہے تھوڑے جو کسی نال کوئی نہیں ہونا۔ ابتداء میں بہت بڑی ستر بہت بڑا جملہ شفقت عباس پہ آدھا حاجی صاحب دعا کرنا، میں آتا میرے شیعہ سنی بھائیوں قبر کلی ہندڑی ہو سی، نہ میں شیعہ حسین نہ سنی حسین، نہ کوئی ذاکر ہو سی، نہ کوئی مولوی ہو سی، نہ کوئی خطیب ہو سی، نہ کوئی وائز ہو سی، کال کوٹھڑی ہو سی، کتے منا دے بھار ہو سی، مٹی ہون شفقت عباس جملہ پیادا ہے، میں آتا ہوں بندہ دنیا تے رہ کے علی ابن ابی طالب دے نال اتنی مخالفت کرے جتنی قبر اچ برداشت کر سکے۔ سارے ہاتھ چاڑھا اگلے پچھلے کیا کہنے بہت شکریہ بہت مہربانی توڑی نسلان دی چاہت ہوئے، میں دعا کرتا میں مسافر دی دعا ہے جڑے تائید کان ہاتھ بلان ہوئے انشاءاللہ کسی کمینے دے محتاج نہ ہوئے۔ اچھا قرآن دی منیے اور پیغمبر دے فرمان دی منیے، پچھے لڑائی قرآن کیا ہے؟ میری 30 سالہ زندگی دے وچ 6 سالہ علماء حقہ دی زیر نگرانی جڑے نتیجے تے میں پہنچیا علامہ شہن سے نقوی عورت ہوئی توڑے پتر دعا لے اسی جملے تھے، میرا دل میں توڑے کڑ ملے تھے، اجازت ہے جی؟ میرے عقیدے دے مطابق جس بندے دا عقیدہ ملے وہ بندہ
بندہ بول دے دوجے بندے جی بالکل چھٹی ہے. میرے عقیدے کے مطابق قرآن کیا ہے؟ بزرگ دعا شامل حال ہوئے اے مدینے والے سید جیڑا جیڑا کم کرتے گئے نا وقفے نال اللہ نے جیڑا نازل کیتا ہے اسے قرآن آتے ہیں. صدقے جاواں تیرے حضر و سلام ہے. بیدار مجمع بسم اللہ بہت شکریہ بزرگو تھوڑی نسلوں دی خیر ہوئے. سارا مجمع اجے بھی شامل حال نہیں ہویا. جڑے بندے نہیں بولے میں تھوڑے واسطے 3-4 مثالاں دینا. یعنی مدینے والے سید جڑا جڑا کام کرتے گئے اللہ نے جڑا نازل کیتا ہے اسے قرآن آتے ہیں. فار ایگزامپل ڈھیر مثالاں میرے سامنے چند مثالاں بڑے درمیان گوش گزار کرے نا. فار ایگزامپل نبی سلطان صلی اللہ علیہ وآلہ وسلم نے زلف رکھی. جڑے نہیں بولے کوئی شک ہے زلف رکھیاں ہاں ٹھری تے اتھے بولنا ثواب بھی. وہ جڑی زلف نہ بزرگو اے اتھے پہنچیاں تے اللہ قرآن چا بنایا ہے. شاباش صدقے جاواں نبیوں دا سلطان بہت مہربانی. کالی کملی کالی چادر موٹے تے رکھی بولو یا ایھا المدثر واللہ قرآن بنایا. نبیوں دا سلطان سفر کیتا ہے اللہ نبیوں دا سلطان ہتھیار چاہے پچھلے بولو اللہ قرآن بنایا. چاچو شکیل اپنے محلے نہ اپنے نار لانا. نبیوں دا سلطان جنگ کیتا ہے اللہ نبیوں دا سلطان پہلا اور آخری حج کیتا ہے. جن حج ہی سمجھ نہیں آئی ویکسا کس حد خیرات کی مہر لگی ہوئی ہے بھائی جان. پہلا اور آخری حج کر کے نبیوں دا سلطان واپس پہ ویندے آئے غدیر خم دے میدان تے نبیوں دا سلطان بھرا دی ولایت اعلان کیتا ہے. اللہ قرآن بنایا ہے. بہت شکریہ تھوڑی نسلاں دی خیر. یعنی مدینے والے سید جڑا جڑا کام کرتے گئے اللہ نے قرآن بنایا. پاک سیدہ نے چند روٹیاں دیتیاں فرش علیہ نہیں اللہ قرآن بنایا. ہاں سورہ طه سمجھ آ رہی ہے. یعنی جو مدینہ والے سید کرتے گئے اللہ قرآن بنایا ہے. اچھا ایک نکاح ایسا ہے جیڑا کائنات ایک باری فرشتے ہویا ہے ایک باری عرش تے ہویا ہے. جیڑے ویلے عرش تے نکاح ہویا ہے جملیاں دا لطف لینا. بے نیازی آواز آئی ہے میرا محبوب دلہن ہے تیرے گھر دی دلہن ہے میرے گھر دا. اس جملے تے چکوال آ لیا ہوں تھویا مہیاں آ لیا ہوں ٹھوکر نیاز لے گشرہ محرم الرحم دی اسٹے سیکٹر بھائی میں ڈیوٹی بھی تھی. اس جملے تے نا تقریباً میں 30 سیکنڈ خاموش رہا. مجمع جملے داد دینا رہا شفقت عباس مزاج نہیں جڑا بندہ ادب دی ذاکر سنن دا دیئے. میں جملہ پیادا دعا میرے پڑھنے نال شامل ضرور ہوئے شامل حال. اللہ پیادا ہے میرا محبوب دلہن ہے تیرے گھر دی دلہن ہے میرے گھر دا. دلہے آلیاں دا حق بنتا ہے دلہن آلیاں کو پوچھنا حق میں. اے میری شہزادی توحید کو لو پوچھ صدقے جاواں بڑی مہربانی بڑی میں راضی ہاں. اس جملے تے جڑا بولو میری شہزادی توحید کو لو پوچھ حق میں رچکا دکھلانا چاہتا. پاک سین فرمایا بابا وہ اللہ ہے وہ اللہ اس نو کو بڑی شان دے مطابق عطا کر دے گا. پاک سین منگن دا والی دستے پہن سادات غیر سادات میرے شیعہ سنی بھائیوں بھئی اللہ کو منگو تو کیویں منگنا ہے. اس نو کو اپنی شان دے مطابق عطا کر دے. بے نیازی آواز آئی میرا محبوب میں تیری پاک بیٹی دے حق مارج پوری کائنات دی زمین رکھ دیتی ہے. صدقے جاواں بڑی مہربانی. اچھا اجے نا شہرہ میں بندے ممی ڈیڈی ہو گئے پنڈا میں جے رواج قائم ہے. کوئی ساڈے گھر قضی اجے بزرگاں واسطے مجلس نہیں پہ پڑھتا جوان جتنے بھائی بیٹھے ہو اے کوئی ساڈے گھر قضی ہو جاوے تے اسی سیداں کول جگہ بخشوائی دی اجازت نبی دی سیداں کول پھر قبر بنا بھی دی. اے جتنے جوان بھائی بیٹھے ہو اس دی ایہو وجہ ہے اس سیداں دی پاک دادی دی زمین جڑی ہے حق میں ہے. ہن تن سمجھ آئی نہیں اسی سیداں کول کیوں اجازت نبی دی. پاک سین فرمایا بابا میں قبول کر دیا اتنی قیمتی مجلس تواڈے حوالے
قبول فرماؤں گا. سید تو دعا کر سڑی جتنے بیٹھو میری مجلس سے. پاک صاحب فرمایا بابا میں قبول کر دیا مگر وہ اس نہ لو بھی بڑھا ہے. اس نو کو اپنی شان کے مطابق عطا کرے. بے نیاز کی آواز آئی میرا محبوب جا میں تیری پاک بیٹی دے حق مارج پوری کائنات دا پانی رکھ دیتا ہے. صدقے جاواں بڑی مہربانی تائی دا شکریہ. یعنی زمین اور پانی پاک سین کا کیا ہویا؟ سارا مجمع بولو حق میں. پاک سین فرمایا بابا میں قبول کر دیا. اچھا اس رک کے نا پورے مجمع میں نار لڑانے واسطے ایک جملہ آتا چاچو جی پھر میں کیوں نہ آکھاں جیڑا بھی سادات غیر سادات پاک سین دا دل وچ بغض رکھدا ہے زمین تے چل رہا ہے تے حرام چل رہا ہے. صدقے جاواں تیرے ہاتھ نو سلام ہے. حد شالا کسی کمینے دا محتاج نہ ہوئے. پانی پی رہی ہے حرام پی رہی ہے. پاک سین فرمایا بابا میں قبول کر دیا. اے پوری زمین اے کائنات دا پورا پانی اے میں بطول دا حق مار چھڑے مگر بابا آپ انصاف کر او اللہ تا اس نالوں بھی بڑھا ہے. او اللہ تا اس نالوں بھی بڑھا ہے. اس لوگ کو اپنی شان کا مطابق عطا کرے. جبرائیل علیہ السلام گئے پھر واپس آئے. یا رسول اللہ اللہ پہ آجائے جنہی جنت ہے نا اے میں توڑی پاک دھی دے حق مارج رکھ دیتی ہے. لو سادات غیر سادات مہربانی بھائی جی جڑے مجلسہ دی زینت بڑھ کے باندھے ہو. جنت پانی ایک باری سارے میں پڑھانا رڑ کے جنت پانی اور زمین پاک سینڈ کا کیا ہوئی؟ سارا مجمع بولو پاک سینڈ کا کیا ہوئی؟ جنت پانی پوری زمین. پاک سینڈ فرمایا بابا اے پوری کائنات دی زمین اے پورا پانی اے جنت میں قبول کیتا اللہ دی عطا نو میں اللہ دا شکر ادا کرنیا اے میں بطول دا حق ماہ ٹھہری. مگر بابا آپ انصاف کر او اللہ تا اس نالوں بھی بڑھا ہے. صدقے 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 او اللہ تا اس نالوں بھی بڑھا ہے. اس نوہ کو اپنی شان دے مطابق عطا کرے. ہن نبیہ دے سلطان فرمایا میری دھی اے جبرائیل آ رہے ہیں بار بار واپس جا رہے ہیں. معیوب لگتا ہے اللہ جو پیاد ہے تسی منگو تو بیٹا تسی منگو گھبراتا نہیں ہے جناب. پاک سین فرمایا اچھا بابا میں منگتی ہے مگر میں نہیں گل کا جواب چاہیے. میری دھی کیڑی گل آواز آتا ہے بابا نماز شب تو بعد اے بیڑے دے وچ کھلو کے سین دے وچ کھلو کے اے تسی اینج دعا دے ہاتھ بلند کرتے ہو او تسی دعا دسو کیڑی دعا مانگدے ہو تو میں بھی تو اندس دیا میں کیا منگنا چاہنی ہوں. نبیوں دے سلطان فرمایا میری دھی میں تائیوں کچھ منگدا یا اللہ میری امت نو بخت چھوڑ. جتنے حاضر بیٹھے ہو نا این بابے دے ہاتھ چون کے پاک سین فرمایا بابا جے سچ پوچھ دے نا تو میں بھی یہ کچھ منگنا چاہتی ہوں. اللہ نو آگ اے میرے بابا دی امت نو بخت چھوڑے. او سادات غیر سادات میرے شیعہ سنی بھائیاں ہو ایو حجت جملے چاچو جی مکے نہیں آواز توحید آئیے میرا محبوب اگر تیری پاک بیٹی میری شہزادی توحید نے حق مہرچ ایو کچھ منگے ہے پھر میں اللہ عادل ہوں. میں عادل ہو کے تیرے نال وعدہ پہ کردہ ہوں جس تے تیری دھی راضی ہو سی جنتی جا سی جس تے ناراض ہو سی میں جہنم میں ہوئے کرے سی. راضی تو بیٹھے ہو گھبراہٹ نہیں ہے. یعنی جس تے راضی ہو سی پاک سین او جنت ہے ان دی جینی جنت ہے. پاک سین سلام اللہ علیہ نے بابا دی کی دعوت نبیوں دا سلطان دھیرے بیڑے تشریف لے آئے. پاک سین فضلہ سلام اللہ علیہ نے کھانے پکائے. محمد والے محمد نے کھانے تناول فرمائے. نبیوں دا سلطان پرن لگے مولے متقیان فرمائے یا رسول اللہ میں چاہتا ہوں کل دا کھانا میں علی دی طرف قبول فرماؤ. ٹھیک ہے یا علی کل دا کھانا میں توڑے نالا کھاسا اگلا دین چڑیا فرنٹ سیٹ دبے کہ بندہ سہیں جاوے پچھلا مجمع پھر گیا پچھلے گئے تھوڑا جا قائم ہونا جو مجلس دی ابتدا ہے. اچھا میرے شیعہ سنی بھائیوں ٹھیک ہے یا علی کل دا کھانا میں توڑے نالا کھاسا جتنے حاضر بیٹھے ہو حاضر بندے نال
گل ہے دوجے بندے نال گل ہی نہیں جنہاں کو رزق تھوڑا ہے انہاں سترہ تے اپنے واسطے جھولی پھیلا پانا رزق پھیل لینا بھائی جان فراغ دلی نال بانا اللہ کو پن لینا اس کی شان دے مطابق ٹھیک ہے یار کل دا کھانا میں تیرے نال کھاسا اگلا دن چڑھیا نبیوں دا سلطان دھی دے ویڑے تشریف لے آئے پاک بی بی فضہ سلام اللہ علیہ نے کھانے پکائے محمد والے محمد نے کھانے تناول فرمائے ہن دیکھ سا کتنے نال میرے سفر پر کر دیں کتنے کنجوسی نال بیٹھیں اس جملے سے پتہ لگ ویسی میرے شیعہ سنی بھائیوں نبیوں دا سلطان بھائی جی ٹرنا شروع کیتا ہے حسنین کریمین دوڑ کے تشریف لائے آئے اینجنا نانے دی ابا پکڑ کے پیا دے نانا ہی غلط جواب دیو اللہ دے جہان جو کوئی ساڑھے نانے جیا کسے دا نانا ہے صدقے جامع بیدار مجمع توڑیاں نسلہ دی خیر ہوئے بسم اللہ کریں حد شاء کسے کمینے دے محتاج نہ ہوئے بیٹا کچھ منگنا چاہتے ہو نانا سی چاہتے ہیں جی میں اممہ دی طرفوں بابا دی طرفوں دعوت قبول کی دیا جائے نا کل دا کھانا ساڑھی طرف قبول کی ٹھیک ہے بیٹا کل دا کھانا میں توڑے نہ لگا سے ابرار محمود فلینا اگلا دن چڑھیا نبیت سلطان دھیدے میڈے تشریف لے آئے پاک سین فضہ سلام اللہ علیہ نے کھانے پکائے محمد والے محمد نے کھانے تناول فرمائے اگلے دیاں دی نسبت نہ پاک سین فضہ سلام اللہ علیہ نے برتن نہ جلدی دے نال سمیٹڑے شروع کیتے نبیوں دا سلطان بھائی ٹرنا شروع کیتا ہے پاک سین فضہ سلام اللہ علیہ ابالے قدم یعنی تیز قدم چاہے نبیوں دا سلطان دے سامنے آکے میرا بیدار مجمع اینج ہاتھ بن کے بی بی پیا دیا چھوڑ کے تا میں بھی حبش دی شاہی آئی ہوئی یہاں صدقے جاواں چھوڑ کے تا میں بھی حبش دی شاہی ہوئی بیٹا میری دھی کچھ منگنا چاہتی ہے مولا چھوٹا منہ بڑی بات میری دھی مانگ کیا منگنا چاہتی ہے پاک سین فرمایا مولا میں چاہتی ہوں اے مولا علی دی طرفوں سین دی طرفوں حسنین کریمین دی طرفوں جی میں دعوت قبول کی دیا جینا کل دا کھانا میں فضہ دی طرف قبول فرماؤ ٹھیک ہے میری دھی کل دا کھانا میں کڑنا دا کھاسا اگلا دین چڑھیا میرے شیعہ سنی بھائی تشریف فرماؤ نبیوں دا سلطان دھی دے میڈے تشریف لے آئے کوئی ایسا راز نہیں جڑا معصومین سے راز نہیں تو اڈے میرے تائیں گل پہنچاون واسطے مولا متقیان نے پوچھا یا رسول اللہ خیر تا ہے کوئی کام تمین بلا لو سلوات پڑھنا اچھی آواز میں اجازت ہے جی پڑھ لیں کوئی کام بات میں نے بلا لو یا علی میری دعوت ہے مدینہ علیہ سید نیت میں دن ویکھنا ہے یا رسول اللہ میں جانتا تو ہے مگر آن والی نسل واسطے گل پہنچاون واسطے میں پوچھدا کہیں کیتی تہاڈی دعوت سرکار فرمایا میری دھی جی تہاڈی دھی سیدہ فرمایا میری دھی سیدہ نہیں میری دھی فضہ سرکار اچھا تو تشریف فرماؤ تے میں بہن فضہ نے اطلاع دینا بہن فضہ مہربانی جی مولا بہن فضہ تے نبیوں دے سلطان نے دعوت کی تھی مولا سے بتا جی مولا کی تھی بہن فضہ نبیوں دے سلطان نے تشریف لے آئے تے تین میں نے اطلاع ہی نہیں کی تھی گھبرائے تو نہیں بیٹھے تین میں نے اطلاع ہی نہیں کی تھی اے مولا میں اطلاع کر رہا تو تسی کیا کر رہا اتنے حاضر بیٹھو تڑے نہ لگا لے اطلاع کر رہا تو تسی کیا کروا سرکار فرمایا میں بہن فضہ بازار جاوا سامان لے آوا تو کھانے پکا میں آ ہاتھ بن کے بیا تھی یادی جوڑی جیوی آج کھانے پکانے نہیں آج کھانے میں منگانے نا صدقے جاواں بڑی مہربانی آج کھانے سارا مجمع بولو آج کھانے میں بہن فضہ کتھوں لطف لینا جملے آدھا بہن فضہ کتھوں بی بی مسکرا کے فرمایا جتھو دے آؤ جتھو دے بہن فضہ جنت چو جی مولا اچھا میں جانتا ہے بہن فضہ تسکین کرم دی خاطر پر پوچھتا جنت چو کھانے کی میں مگا سکتا ذاکر گر مجمع میرے سامنے پاک سین فرمایا اچھا مولا میں جواب دینی ہے ایک گل دا میں نہیں جواب چاہیے جائے بہن فضہ کیڑی گل یہ میں تو سو کہ جبرائیل کتنی طاقت رکھ رہا ہے جبرائیل کتنی طاقت رکھ رہا ہے سرکار فرمایا بہن فضہ
फिजा जिब्राइल इतनी ताकत रखता है जेड़े वेले यूसुफ नबी नूं दे फिरावा खूह दे विच वगाया ही ना ये 7वें आसमान तक रहा है यूसुफ नबी अजे खूह दी तह ताईं नहीं पहुंचा इस थले मलकूती पर बिछा ले बीबी आदि है मौला ये मैं पूछ सकती हाँ ये जिब्राइल इतनी ताकत रखता है उसकी वजह क्या है सरकार फरमाए भैन फिजा उसकी वजह ही होए जिब्राइल अल्लाह दे कुर्ब चढ़ाना है भाईजान बीबी हाथ बन के पैया दी या अली जोड़ी जी भी आदल इमाम है आप इंसाफ कर ये जिब्राइल अल्लाह दे कुर्ब च रह के एडे बड़े बड़े काम कर सकता है मैं ज़हरा दे कुर्ब च रह के जन्नत च खाने किवें नहीं मंगा सकती क्या कहते हैं तुसा जी कड़ियां नस्लां भी कह रहे हो और जाई वसण वेड़े वसण जिथे पाक सैन दे पुत्रां दा जिक्र मुबाला सारे सुनिया होया हुक्म दी तामील च मैं एंड तो थोड़ा जिहा वाक़या सुनाना पंज तन पाक जिवें टुरे ना पाक सैन दी फजीलत दस रहा मजलिस पंज तन पाक टुरे नबियों दा सुल्तान सल्लल्लाहु अलैहि वसल्लम ए इमाम हुसैन अलैहि सलाम नूं चाया होया ए इमाम हसन अलैहि सलाम सुनियो तुहाडे मजमून हर गुल दी अपनी खुशबू सर जाना जितों नबियों दा सुल्तान कदम चेंदे पाक सैयदा कदम रखदे जितों पाक सैयदा कदम चेंदे उत्ते मौले मुत्तकियान कदम रखदे साहिब तफसीर ने तो पोप लिखे भाई जी जेडे फ्रंट दे मुनाजरा पकड़ देण ईसाइयां को बड़े पोप दा नाम है रोमन अंपायर अब्दुल मसीह उसकी साहिब तफसीर ने जिंदगी दराज लिखी तकरीबन 350 साल ओदे आप रूए जेडे लटक के इत्थे आ गए हैं छोटे पोप नूं आदा है वेख मुहम्मद इब्न अब्दुल्ला आ रहे हैं वेख के आदा नजर तो आ रहे हैं ये अजीब जिहा रंग है एक ही नूर दी लाइट है जेडी सीधी आसमान नाल टच पई होंदी है और बड़ी मेहरबानी हो जेडे हाथ उठे मैं दुआ करना हाथ चला किसी कमीने दा मोहताज ना होवे हो सके हुण गौर नाल वेख हो सके हुण वाज़े नजर आ रहे हैं एक आप जेड़ा बंदा इन्हां मासूम नहीं बंदा आओ ईसाई पादरी दे मुंह दलील दे के जा रहे हैं पादरी जेड़े चक जुमले आके दुआ कर सो ओए हो सके हुण वाज़े नजर आ रहे हैं एक आपने मुहम्मद इब्न अब्दुल्ला एक मासूम है जेड़ा चाहे आना आयो पादरी तेरी मार्फत सदके जावा एक मासूम है जेड़ा नाल टुरदा हुंदा है एक हस्ती कोई पीछे पोप वेख के आता है तू गलत बयानी का करता है मैं आप बेहतर लो मेरे शिया सुन्नी भाइयों उस आप रू चाहे वेख के ब्याद है मोहम्मद इब्न अब्दुल्ला तुस आ गए हो सरकार फरमाया मैं अपने वादे के मुताबिक आ गया अच्छा जरा अपना तारुफ करवा दो सरकार फरमाया एक मैं आप मोहम्मद इब्न अब्दुल्ला ए मेरे बेटे हसन से हुसैन एक मैं आप सलवात उठी आवाज में पढ़ना इनकी सलवात पढ़ो तो मेरी तवज्जो का सबूत मिल जाए एक मैं आप मोहम्मद इब्न अब्दुल्ला ए मेरे बेटे हसन से हुसैन पीछे मेरा भाई अली है पोप वेख के आता है मोहम्मद इब्न अब्दुल्ला तुसी चार हस्तियां का तारुफ करवा रहे हो अंजील पंज लिखे हुए ने बिस्मिल्लाह सरकार फरमाया तू ठीक भी आता है एक बार फिर सलवात पढ़ना मेरे भाई जान खत्म मेरे हिस्से की बिड़ाई तू ठीक भी आता है मेरी सैयदा मेरी धी सैयदा भी मेरे नाम है पहाड़ आ लिया जिमें पाक सैयदा दा नाम आया मैंने मिंबर दी कसम है पादरी पासा बरत के खलो गया हाथ बन गया था बस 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 मोहम्मद इब्न अब्दुल्ला तू जित गया आसी हार गया मैं सदके जावा तुम्हारी है तो आदा मोहम्मद इब्न अब्दुल्ला एक लाजे दा मैं टाइम देवे दौड़ के ना ईसाइयां दे कोल आके चादर लहा के ना ऐ जमीन पे बिछाई आदा वे को गल सुनो मैं इतनी रहबाना जिंदगी गुजारी है मैं शादी नहीं की थी मैं तुहाडे कोलों कदी उजरत नहीं मंगी ईसा और तुहाडे दरम्यान मैं वसीला बन कर अज मैं तुहाडे कोलों उजरत का मंगना किसी कोल कोई जार दौलत नगदी सोना चांदी होवे ना इत्थे चादर ते जाके इकट्ठा करो मेरे शिया सुन्नी भाइयों गठड़ी बन गई ना तो पोप चाक टुरिया
کوئی جیڈا غریب ہوگا ہاتھ نہیں نہ بنتا میں بھری جوانی جٹ زمیندار بندہ مولا دا مسکین جا مدان دور دا مسافرہ کوئی سنی بھرا بیٹھے نا میں بھری جوانی تیرے کے ہاتھ بندہ کدی امام حسین علیہ السلام دی مخالفت نہ کرے رومے ڈالے ایک گٹھڑی چاہ کے جی میں ٹریا نا چاچا جی وہ چھوٹا پوپ آدھے گٹھڑی کن دینیاں وہ سا کہ یار میں محمد ابن عبداللہ دینی ہے وہ سا کہ کیوں وہ سا کہ یار ہوں دے نالو دی دھی آئی ہوئی ہے وہ سا کہ دھی کیڑا ساٹی ہے دھی تا محمد ابن عبداللہ دیئے تو سو سونی ہائے کی دیئے نا این پٹھے آدھی چند مار کے دا بکواس بند کر اور دھی دشمن دی بوئے ٹورا ہوئے تا خالی نہیں ٹوری را مرحبا عجرکم من اللہ بھلو ہوئے جنہ ہائے کر کے رنے ہونا میں ایک ستر گھڑ بات ہو رہا تھا این جنہ سامنے آکر پیاد ہے محمد ابن عبداللہ اے توڑی دھی دا ٹور آیا ان لے کے گھر ٹور جا اسا جڑا اتنی دیر تیری دھی نو کھڑا کیتا ہے نا اسے چرے کو لمبا فی مگ دیا سرکار قبول فرمایا جملے ویکھن نال تعلق رکھ دینے سلا کے آڑے ہو سرکار فرمائے دیں میری دھی جی بابا او میری دھی ٹر چلی نیمانے جہدار نال بی بی پوچھے ہیں بابا مباہلہ نہیں کرنا نہیں میری دھی سائی من گئے او پیادن تو جت گیا اسی ہر گئے بی بی آدھی بابا میں پوچھ سکتی ہوں ایک کدی وجہ تو مننے آواز آنا میری دھی تیری وجہ تو مننے میں تترے جھاڑے دلائل دیدہ رہا انہا میری نہیں مننی آج میری دھی انہا تیرے ٹور آئے دا حجاب کیتا ہے بی بی آدھی بابا انہا جو میرے ٹور آئے دا حجاب کیتا ہے بابا اگر تو آنکھیں میں انہا واسطے ایک دعا نہ مونگا آواز آندہ ہے تو مرضیاں دی مالکیں تیری اللہ نہیں موڑ دا میں کی میں موڑا اور میرے شیعہ سنی بھائیوں پاک سین فرمایا عیسائیوں تو سا میں رسول اللہ دی دھی دے ٹورون دا حجا کی تینا میں حسن حسین دی پاک اممہ کڑوا تا دعا پہ مگ دیا جاؤ راندی دنیا تک دھوان لوڑ دی تھوڑ نہ پوے میرے شیعہ سنی بھائیوں ایو وجہ ہے آج اکنامکس سے لحاظ نال چاچا جی انہا عیسائیاں دی کمان ہے پوری دنیا تے مسلمان انہا دبوئے دے بکھاری بڑے ہوئے انہا دبوئے تو کرزے پا مگ دیں میں سچیاں دے ممبر دی قسم ہے انہا رسول اللہ دی دھی دی دعا ہے مسلمان تو ساری زندگی محتاج راسے کیوں تو 1400 سال تو بعد بھی یاد ہے نا نبی دی دھی مسئلے تو بھول گئے جائی مرحبا چند بدے ہائے کی دیئے تو چند بدے ماتم کیتا ہے میں مسیب دا پہلا جملہ دا چاچا سائیں توڑیاں دھیاں دے پردے ہون جنہ عیسائیاں 5 منٹ بھی رسول اللہ دی دھی دا کھلوڑا گوالا لائنا اس رسول دی دھی نو پیو دے ممبر دے سامنے 4 گھنٹے دے بعد آکھنا بھی ہے چاچا سلمان اس نو آکھ میں تھک پہیا مرحبا عجرکم من اللہ عجرکم من السیدہ گریہ میرے حصے دا ہو گیا رومینا حکم دی تعمیل ہے جو مجلس میں پڑھتا اللہ میرے چاچو ناصر دے درجات بلند فرماوے بے شک درجات بلند نے آل محمد قرب جگہ نے رومینا لے آؤ نہ شیعہ دا دین دے خرچے نہ سنیاں دا دین دے خرچے دھیاں رولیاں دا اس سین دا ہرا دیا بے موسم بزلے مارے گئے اس سے میری سین دے میں پہاڑ آلے گل دا جواب دے جیڑا بندہ آدھے مجلس اجمینہ میری ڈھا نہیں نکل دی بے شک تیری ڈھا نہ نکلے سر چاہ کی شفقت باز میں گل دا جواب دے یار مردان دی مردان نال جنگ ہو دی ہے نا جے جنگ ہوئے لڑائی ہوئے مردان دی مردان نال ہو دی ہے جوانہ دی آدھ نہیں ہو گئی بندے آدھے لے رون دے ہمیں آدھا سی مار کو نہیں بندے کدی کہہ دیا دھیاں نال بھی کسے جنگ کیتا ہے او میں اندارین قربان کرا رومے ڈالو تقریباً نہیں ہوتے ہیں بھائی ایک کمینہ نہ شمر کمینہ ٹپے تے چڑھے اے دے ہاتھے چاہی امام حسین علیہ السلام نصار اے بندے آ جانا تاوی موک گئی ہے اے حجے مٹیاں دبے کروں دیں مولا علی اکبر شہید ہو جا میڑا ہو سکتا سی نہ روک دیا امیر قاسم دی لاش تے گھوڑے بھجے ہو سکتا ہے اسی نہ رویا لائی ویڈیو جا رہی ہے میں زمانن جواب دیا اسی شیعہ سنی حجے مٹیاں دبے کے کیوں رونے آؤ زمانن جواب دئیے جتنے سید بیٹھے ہوں میں توڑی نو قرآنی دا پتر ہاں میں توڑی کو معافی مانگ کے جملے پڑھتا اے شامی آدن جنگ تا مک گئی ہے آنکھیں تا وردیاں لہا دے لیے آنکھیں
آنکھیں تزینے لہا دے بھی یہ گل میری ماتمی نال رو تو سنی بھرائی بول دینا اے کتے دا پتر آتا ہے جنگ مکی کوئی نہیں جنگ تو ہون شروع پہ ہو دیئے اے ظالم آدھن کیا کریے معافی مانگ سیدہ تو اے کتے دا پتر آتا ہے جاؤ لوٹ لو چادر زینب دی یا حسین بھلو اے حوصلے نہ کرا میرے نہ میرے مولا علی علیہ السلام نے دھیاں دے خیمن بھال آ دیتی جڑے والے آگ لگی میری سین دیکھی مردہ نال جنگ ہوں دیئے دھیاں ہر کہیں دیئے ساجی ہوں دیئے جڑے دھیاں دے پیو بیٹھو توڑے ونڈے دی ستر ہے توڑے ونڈے دی مجلس ہے آگ لگی میری سین دیکھی نا چوری صاحب حاجی صاحب چاچو جی دھی تو کھویڑا ہوئے نا کوئی نہ پہاڑ آلیا یاد آگے پیو ضرور یاد آتا ہے جڑے والے آگ لگی میری سین دیکھیے نا جب دمو کیتا تے رو کے پیا دیا نہیں آگ بجھ دی تیریاں دھیاں تو ساڑی کر بابا امداد ہوئے اوکھا ویلا دھیاں تے آندھی ماں پیو دی وہ یاد ہے مرحبا جی دی آئے نکلیے روے ڈالے شریف بننا دھیاں دا تاج بڑا پیارا ہوتا ہے بی بی رو کے پیا دھن بابا میں تلیاں مل تھک پیا نہیں آگ کھولی سجادے بی بی آدھیے آوے کسی لٹی ویندن میری دھینا سارا داج یا حسین بس قریب تو حکم دی تعمیر نے چکمیر قبول فرماؤ یعنی کہ دھیاں نال کدی کسی ویر نہیں کیتا شام غریبہ دی شام امام حسین بادشاہ دی 4 سال دی بڑھڑی دی میری سین علی اکبر دے سینے دی ہے لکائی بابے دے سینے دی ہے لکائی سارا مضمون تمہید میں چھوڑ دیتی نیڑے ایک وین کرواں رومے ڈالے آؤ من گل دا جواب دیو نہ اکبر نظر آیا نہ بابا نظر آیا میری سین ستے بولو سفرہ ستے کوئی نہ زندان نے چاچا جی رب جانے ایک دھیاڑے کیڑا خیال آیا سس پہلے پیر اٹھئے اتھا آئیے جتے بھیرا رات بیٹھا روندہ ہے بھیرا دیا کڑیاں تے بہت سے دیکھ بھیا دیا بیرون دے اجازت ہونو میں سامپوں ماں سید آتا ہے ہفتہ ہو گیا میری رات ود دی گھٹ دی نہیں میں تیرے نال وعدہ کرنا جتنی دیر تو سمسیں میں رات نہ روساں اور رومے نالے لوگوں سارے سن دے ذاکرین نظام تو علماء کرام تو میری سین دینا ہاتھ اینج بجے ہو جائے چاچا جی رب جانے کیڑے رنگ زندان چو ایک پتھر چاہیا سر زندان دے کونے تے لیا کے رکھیا سر مٹی دے بوک بھر بھر کے نہ پتھر تروانے شروع کیتے سر پتھر دا تکیہ بنا کے نہ سرحانہ بنا کے سر رکھیا سر پتھر تے کربلا دا منہ کر کے بھیا دیے آدھاوے نا میریاں بہنان تانگ نہ کر رہے آواز آتا ہے بابا ویک میں مٹی دا سرحانہ بنا کے ستی بھیا میں تیریاں بہنان کوئی تنگی نہیں دیتی مرحبا اکھی نوٹیاں سر بابا نظر آیا سر سیدہ دین معصومہ نیندر آ گئی نہیں میں بابا اکھی نوٹن دا بہانا ہے انجے نامے ملدا اکیز واسطے چھوٹیاں متخاب چ ملدا میں سیدہ دل معصومہ نروا ہن میں تن جلدی اپنے کول گھنا سا آئے ہی نہیں جدی ڈھا نہ نکلے پہاڑ لیا بابا وہ جل ہویا سنا اکھی باندن روک پیا دیے میرے تو دور نہ ہو میں تیرے بعد رول گئیاں بھلا جی دی آئے نکلیے میں راضی اللہ تو ڈیاں سو قبول فرماوے پہاڑ آلیا اے عبید آئی شام دی نگری نو چاچ دی زلزل آئے اے شامی ملون اکٹھے ہو کے لائن دے دربارے چل منو امر وے تیرے حوالے اینا اپنے گھران میں چابیاں نا دے تخت دے سامنے سکڑیاں شروع کی دیاں یادہ کہنے وے دیو اے شامی آدن تیرے زندان ہے چل بچی کہہ دے جڑی بابا بابا کر کے رو دیئے ساڑھا سوچ چین تباہ ہو دے اے ملون آدن تسی کدائی نہ ونجو آج تو بعد بچی نہ روسی رومے ڈالو ادھرات ویلے اس امام سجاد علیہ السلام کو دربار بلائے تمہید ختم مسیب شروع اے بھائی جان تو لے کے او آخری مومن تک میں مسیب دا پہلا جملہ پیادا ایک باری ساجی ہے کری تیری ہے دیواز میرے کن تائی ضرور آوے چاچا جی رب جانے کیڑی مجبوری آئی بلاندہ ایک نوا اونا دون پوندا میں راضیاں
اے میری ذاکری دا کمال کوئی نہیں تیرے تے درس ہے میری سین دا رومن والے آدھ گھنٹے دے بعد لین آدھے سجاد اے جڑی بابا بابا کر کے روندی ہے تینڈی کیا لگ دیئے سید آدھا کمینہ میرے کنڈے کڈن والی چھوٹی بہن ہے آدھا بہن میں سمجھ دا علاج کر ایتھے دو رکنے میری سین دی شہادت ہے ذاکر گر مجمع میرے سامنے ایک روایت ہے 7 کوٹھڑیاں دی قید ابتدائی میری ذاکری میں یوٹیوب تے میری مجلس موجود ہے میں پڑھی مجلس پھر میں اپنے آپ نال وعدہ کیتا کسی بزرگ دے حکم دی تعمیل ہے ہن جے تے پڑھساں میں ادب نال پڑھساں جڑا ادب تے نہیں روندا کربلا تے شام ون کے نہیں روندا رومن والو میرے واسطے دعا سمجھو تاں میرے واسطے بد دعا سمجھو تاں میں دور دا مسافر ہاں میں اپنے واسطے ایک دعا پہ منگنا میرے واسطے آمین ضرور آکھ دے میں دعا پہ منگنا میرے اللہ ہن میں جدا ممبر تے نا سیڑ معصومہ دی 7 کوٹھڑیاں دی قید پڑھانا ادھر میری موت ضرور ہو جاوے کہ تیری آئے نہیں میرے حق اچ تیری آمین ہے رومن آلو دوجی روایت ہے سید آدھا ہے تو من بابے دا سار دے وات نہ روسی کمینہ آدھا ہے دلیل سید آدھا ہے کمینہ زندہ ہوسی تا روسی اور جائیں دھی دی جھولی پیو دا کبھی ہویا سیر آ جاوے دھیاں زندہ تا نہیں رہنیاں ایک روایت کے مطابق تحری بن عبداللہ ایک روایت کے مطابق شمر خدا دی لعنت ہوئے بے شمارہ کو اس لئے نہ کہ حسین ابن علی دا سار سجاد حوالے کیتے جاؤ ختم میرے حصے دی پڑھائی میرے امام نے کڑیاں لے ہتھا دینا بابے دا سیر آیا رومن آلو فرمیندن بابا بابا فرمیندن باکر لال ایک باری دادہ دے چہرے تو رومال ہٹاویں نا میں ویکھا اللہ راسی کھینج دے ہوں دن جڑے مولا شبیر کی غربت رومن آئے بیٹھے ہو اور رومال ہٹیا میرے مولا شبیر دی کیڑی حالت ہے سجے دیاں ظلفاں کھبے دیاں ظلفاں سجے آبرو کٹے ہوئے لب مبارک زخمی دندان مبارک زخمی پیادن بابا بابا وہ میرا پترہ مویا بابا وہ میرا کہنو کچھ نہ کھنالا بابا وہ میرا 4 دہاڑیاں دا تسا کس جاوڑا لا بابا آواز آنے بابا بابا اکھاں کھول بڑھڑا پتر ملن آئی آواز آنے اکھاں کھول غریب بچڑا ملن آئی مرحبا جدی ہائے نکلی رومن آلو میرے امام دی اکھاں کھلیاں پتر دے چہرے تے نگاہ بھئیے آواز آنے ہیں سجا جوالی جو بڑھڑا ہو گئی ہے آواز آنے ہیں سجا جوالی جو رات ودھا رونے پیونو آنا لاغیا دل کیوے نہ روان ڈٹھی ماں تردی یا حسین او ڈٹھی ماں تردی بے غیرتا وچ میریاں اکھیاں رنگ بدلائے ٹھے نچ دے قاتل علی اکبر دے گئیے دہڑی رنگ بدلائے آوازاں دے ڈٹھا لہندہ برکھا مرحبا مرحبا اجرکم من اللہ بھلوے جڑے ماتم کر کے رو پہ اچھا جی گلدہ جواب منگدا او دھی کی میں نہ مرے جے دھی دی جھولی چپیو دا کپیو یا سیر آ جاوے ڈھیر وین کیتے چند وین توڑ حوالے کرے نا بی بی آدن بابا بابا اکھا کھول مولا شبیر دیا چاچا سائی اکھا کھلیاں آوازاں دے ہیں بابا تیریاں ظلفاں کنج ہو گئیاں آوازاں دے ہیں بابا اللہ دنا تہی گل دا جواب دے جس کربلا تو انتماچا ماریا او کوڑا صدقے جاوا ایو ویڑا پہاڑا لیا میرے مولا دیا اکھی بند ہوڑ لگی ہے آدھی بابا اکھی بند نہ کر رہے بابا میں در دیکھ جس تین ماریا اس کربلا تو لے کے شام تائیں تیری دھیر
مان اچھا قدردانہ دا مجمع تقریباً ہر رکھ جھانجا گئی ہے دیو اجازت جتنے سید بیٹھو تکلیف دینا ایک باری ہاتھ بلند کرو جتنے سید ہاتھ بلند کرو کڑے تو معافی مانگ کے اگلی روایت ہی پڑھ دا بی بی آدن وے بابا وے میرا پتر مویا بابا بی بی آدھی ہے بابا انہا ظالمہ میری کلے اٹھتے سوار کیتا بی بی آدھی ہے بابا انہا رسی دے نال میں بان چھوڑیا بی بی آدن بابا ظالم اٹھنو چابک مرے دا ادھا اٹھنو لگ دا ادھا میرے پیر تے لگ دا بی بی آدھی ہے بابا میری تلیاں زخمی بی بی آدھی ہے بابا میری پسلیاں زخمی رو رو کے آدھی ہے میں دردے رخسار گواہنا آئے بھی تیری دے جڑے شامی اصلا میں کمائے پہلے دور نہ گئے وال چادرہ لٹیا پیچھے خیمے صدقے جاوا روے نالوں بی بی آدھی ہے وے بابا آخری وین بھیجان آواز آندے وے بابا او دھیاں بیٹھیاں دی او بھینا بیٹھیاں دی او نوہ بیٹھیاں دی ہکل مار کے آدن میں در دیکھ میں 4 سالہ چ پٹھڑی ہو گئی رو رو کے پیا دیئے دھیر لگئی میں چاکے دانے آئے اس مددہ پا کنگی نام کو چھوٹی قیدنا اللہ مان انج نہیں نظر اللہ نے آج حسین میں چاہنا سارا مجمع رل کے ماتم کرے غصہ دینے دا بھائی جی میری ذاکری بزرگوں کوئی نہیں جیڑا بندہ دا سویر دا بیٹھا حجت نہیں میری کھا نہیں نکلی سار چاہمیں میرا وین سمجھے رومے نالو سیدہ تھن اما فضا میری بہن دنیا تو ٹور گئی ہے منت اللہ میری بہن دے زگیر لہا دے ماتمیوں جھاگ جو نہیں گزریا بی بی فضا مودہ ماتم کریں گے بی بی علی سجاد مانگ دعا شاءاللہ میں مر جاوا اما مرر دی دعا کیوں مانگ دیئے رو کے بی بی آدھی ہے زنجیر نہیں لہنے ہائے بھیر تیلی دے او میرا قیدی پتو رسجا دے وجہ کے لیے زنجیر پہ وستنا مالک اللہ